یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ آؤ رل کے جشن منائیے کہ آقا دا میلاد آ گیا آؤ رل ملے جشن منائیے کہ آقا دا میلاد آ گیا آج گر گر محفلہ سجائیے کہ آقا دا میلاد آ گیا آج رل ملے محفلہ سجائیے کہ آقا دا میلاد آ گیا آیا آمنہ دی گودی وچ لالے لے کے آیا جیڑا رحمتاں وی نالے آیا آمنہ دی گودی وچ لالے لے کے آیا جیڑا رحمتاں وی نالے ناتا پڑھیے تے لکھ جگائیے کہ آقا دا میلاد آ گیا ناتا پڑھیے تے لکھ جگائیے کہ آقا دا میلاد آ گیا یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ جھنڈا لایا کعبے اتے جبریل ایہو جشن میلاد دی دلیل جھنڈا لایا کعبے اتے جبریل ایہو جشن میلاد دی دلیل جھنڈا لا کے جھنڈا لائیے تے میلاد منائیے کہ آقا دا میلاد آ گیا جھنڈا لائیے تے محفلہ سجائیے کہ آقا دا میلاد آ گیا یا رسول اللہ یا حبیب اللہ آؤ رل مل جشن منائیے کہ آقا دا میلاد